ماں نے جب بیٹے کا تڑپنا ویکھیا تو مدینے شریف دیا گلیاں چ پیروں ننگی دوڑی جا کے دروازے چ کھلو گئی، ایک پاسے باپ کھلو جا، ایک پاسے اس بچے دی ماں کھڑی ہوگی۔ جناب صدیق بابکر فرمایا ہاں بھائی کون ہو؟ روٹے دی صدیق ہٹ جائے کاشک دا سنیا لے کے آئی ہیں، ایک دیوالے دا سنیا لے کے آئی عرض کر دیا سونے جن درد دتا وہ دے دعا او مریض ہوئے تو طبیب ہوئے۔ آقا ساڈے معصوم بچے نو تیری نگاہ دا فیض مل کے آئی، سونیا تیرا عاشق تیری دید نو تسدا پیا ہے، سونیا چند کڑیاں دا چند ساواں دا مہمان ہے، محبوبہ تشریف لے چلو۔ سرکار نے جدو اپنے عاشق دا تڑپنا ویکھیا میرے نبی پیروں ننگے دوڑ پے۔ میری سرکار مدینے شریف دیا گلیاں وچ جدو پہنچے ادھر اسرائیل علیہ السلام جان لین آ گئے، کاکا تیار ہو جا، کہتا ہے جڑا اللہ تیری مہربانی یار تھوڑی جی مول دے دے کاندی یار جاندی وار یار دی صورت دے ویکھ لو، میں محبوب نو ویکھ دے لو، کیونکہ جنہ اکھاں میں دل بر تکے کہ ہر دم رہن دیوانے کہ لینا مسون نبی دا کہ وڑ دے رہن خزان۔ سرکار مدینہ علیہ السلام نے بوا کھولیا، اسرائیلا تیری مہربانی جرا کھلو جا، محبوب نال آخری گل کر لا۔ ایک دو کڑیاں رک جا تقدیرے مینوں لگیاں توڑنا والین دے، خود جان حوالے میں کر دے تھا اس جان دا مالک آلین دے۔ دروازہ کھلیا، میری سرکار تشریف لے گا، چہرہ مصطفیٰ ویکھیا، رب فرمایا والضحیٰ واللیل اذا سجا۔ وہ چہرہ انور ویکھیا جڑا چہرے نو ویکھنا صدیق اپنی دنیا دی سب تو محبوب ترین چیز کہندے نے۔ حضرت صدیق بابکر فرماندے نے سونیا دنیا دی سب تو زیادہ محبت ہے یا مینوں اس چیز نال محبت ہے کہ چہرہ مصطفیٰ ہوئے صدیق دی آنکھاں۔ دروازہ کھولیا، نظر پئی تے بچے نے ہوکا پڑیا، اکھاں اکھاں وچ سوال کردا آندا لے سجنا اسا توڑ نبائی کہ سونے جدڑی جان نی تیری میں تتڑی دا مالک تو ہے تے شرم رکھی ہن میری رخے بدعا ویکھیا، لے اسرائیلا ہن جان لے جا تو روح میری ہون کوئی پرواہ نہیں، کیونکہ اس رخے بدعا نو ویکھ لیا ہے جدیاں قسماں رب کلام مقدس وچ کھا رہا ہے۔ بچے دی روح پرواز کیتی تے رحمت للعالمین رون لگ پیا۔ آقا کدی ایویں نہیں جے رلنے، فرمایا کیوں نہ رواں، اج میرا عاشق چلیا ہے، اللہ دے فرشتے بھی پہ روندے نے، میرے رب دا آسمان بھی پیار ہوندا ہے، زمین دی مخلوق تے سمندراں وچ مچھیاں بھی پیاں روندیاں نے۔ انہاں یہودی تے ادھر تے سونیا گل ہے تواڈے عشق دی دولت مل گئی ساڈے بچے نوں، اینوں لے بھی تسی جاؤ۔ میاں صاحب فرماندے نے آویں آویں چھیتی آویں میری جان دیا سردارا، روح جدو
میری اڑ جاوے ایک کر دیویں اشارہ سرکار نے فرمایا سبیل چکو اس معصوم دی لاش نو چک لیا غسل دیتا کدا خوش نصیب ہے جنوں میرا نبی اپنے ہتھاں نال غسل دے سرکار دے چارے یار نال جدو جنازہ مدینے شریف دیا گلیاں چ لنگیا نا تے بھੈਣਾਂ ویر چک کے روندیاں نے پیاں ماواں پتراں نو چک کے روندیاں پیاں نے صحابی تے صحابیات رو رہے نے ایک کون ہے جدے تے سارے پیر ہوندے نے ایک ہوندا جدو مر جاندے نے فکر لتھا گل چھٹی ایک ہوئے جدو دنیا تو ٹر جاندا ہے مسلمانوں گلیاں بھی روندیاں نے روندے فضاواں بھی روندیاں نے ایک کون ہے اج نو سارے پیر ہوندے نے اور میرے نبی کریم سرکار پیراں دے پپاں تے ٹر رہا ہے یا رسول اللہ یہ کیوں ٹر دے پیو میری سرکار فرمایا رب دے فرشتے نے کو نال نے پیر رکھن نو جگہ نہیں پی ملتی ہر گلی بازار میں ذرا دور سے نکلے ارے عاشق کا جنازہ ہے ذرا دور سے نکلے سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام اپنے عاشق نو لے جا رہے ہیں کہ کیڑا عاشق ہے جنے رخ رسول ویکھیا کیڑا رخ رسول جنوں صدیق اکبر دنیا مافیا دے نالوں زیادہ اہمیت دیندے نے جنوں سب نالوں زیادہ فرماندے نے کہ لوگو دنیا وچ سب تو زیادہ اس شے نال محبت ہے میرے حبیب دا رخ ہوے تے صدیق اکبر دیاں اکھاں ہون حضرت ابوبکر صدیق دنیا تو جان لگے نا ساریاں وصیتاں فرماون تو بعد فرمایا آخری گل سن لو میری بھی آخری گل سن لگ جدو میں دنیا تو ٹر جاواں کہ میری کفن دے کے نہا کے تو آ کے کفن دے کے میری جڑی منجی ہوئے گی نا میرے یار دے بوئے دے لے کے چلے جائے فرمایا میرے حبیب دے دروازے تے لے جایا جے اور جا کے کیا جے سونیا یا رسول اللہ تہاڈا یار غار آ گیا جے چھیتا رو دے رو چوں اجازت مل جائے تے دفن کر دیا جی نہیں تو چپ کر کے جنت البقیع میں لے جایا جی ٹھیک ہے وصال ہویا کفن تو بعد نہ غسل تو بعد کفن تیاری کر کے میرے نبی دا آیا عاشق اول دا جنازہ جدو مدینے شریف دیا گلیاں چو لنگیا درختاں دے پتے بھی رو رہے نے اج او دنیا تو جا رہے آئے جڑا نبی کریم دا ہر ویلے دا ساتھی غضب احزاب غزوات دا ساتھی میرے نبی دا سفر دا ساتھی میرے نبی دی خلوت دا ساتھی میرے نبی دی جرمت دا ساتھی کر لو میرے نبی نے ہر مقام پہ سرکار دا ساتھ دینے والے ابوبکر صدیق مسلمانوں جب گلیاں وچ گزرے درے رسول تے حضرت ابوبکر صدیق دی چارپائی مبارک پہنچی عرض کیتی سونیا تیرا یار غار آ رہا ہی اندروں آواز آیا حبیب نو حبیب کو لے آون دے سبز گنبدی دے وچ جیڑی بچدی سی تھاں کمبلی والے یاراں دے کم آ گئی اللہ فرمایا کوئی خطا کر بو کوئی گناہ کر بو اس ظالم انفسم جاؤ کا تے میرے محبوب دے در تے آ جاؤ آن کے اللہ کو معافی منگو جدو رب کو معافی منگو گے میرا محبوب تواڈے واسطے دعا کرے گا تے رب نو تواب الرحیم رب نو بہت توبہ قبول کرنے والا پاؤ گے